رقیہ بی بی، دختر محمد اکرم، 5000 حق مہر مؤجل، اینا گواں دے رو برو تہاڈا نکاح ہو رہا، کیا تہانوں قبول ہے؟ بھائی محمد وسیم، تہاڈا نکاح رقیہ بی بی، دختر محمد اکرم، 5000 حق مہر دے عوض، اینا گواں دے رو برو ہو رہا، کیا تہانوں اے نکاح قبول ہے؟ بھائی محمد وسیم، رقیہ بی بی، دختر محمد اکرم، 5000 حق مہر دے عوض، اینا گواں دے رو برو تہاڈا نکاح ہو رہا، کیا تہانوں قبول ہے؟ نکاح نہیں ہوئے، جاؤ جتنا تیسری دفعہ تو قبول نہیں کیا تو میرے گناہ بھول گیا نا پہلے، یہ تیسری بار کیوں کہہ دے تو پھر بولا کر ہو گیا۔